کر غور تو اپنی اخیریتے نہ کر تو مان جگیریتے کچھ دن دا اوے بندے اپرانا ہے کچھ دن دا اوے بندے اپرانا ہے افسوس تیری تدبیر ہوتے اے دنیا مسافر خانہ ہے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائے تھے ٹھکانہ ہے جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے سب رون تیری تقدیر یوتے نہ کر تو مان جگیر یوتے تیرے گلے تو چادر لامن گے دو چادر وچ دفنامن گے نہ درس کرن دل جان یوتے نہ کر تو مان جگیر یوتے اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے اینا کوٹھیاں اوے بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے اینا کوٹھیاں اوے بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی بون تیری تصویر یوتے نہ کر تو مان جگیر یوتے جد رب دی عدالت جانا ہے او جد رب دی عدالت جانا ہے اوتھے نیک عمل کم آمنا ہے کر عمل یارا اے زمین یوتے نہ کر تو مان جگیر یوتے جگیران تے مان اے نہ چیزاں تے مان نہیں کرنا بلکہ اللہ رب العالمین دے کولو ڈر کر کے زندگی بسر کرنے سوچ تھوڑا کستی لاوانا حضرت یوسف علیہ السلام اے بی بی دے کولوں ہاتھ جب چھڑا کر کے نکل گئے باہر دروازے دے پہنچے تے جس ٹائم دروازے دے پہنچے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ جس ٹائم دروازے دے ہوتے آگئے اگے جناب عزیز مصر کھڑا ہے عزیز مصر دیکھ کر کے پریشان ہویا ایک ہی معاملہ بن گیا اے جناب زلیخا اے بڑی چلاک اے بڑی مکار ہے اے بڑی چلاکیاں والی اے فوراً کہنے لگی ما جزاؤ من ارادہ بیاہلک سوءا اے عزیز مصر ایسے بندے دا کی علاج ہونا چاہیے ہے ایسے بندے نو کیڑی سزا دینی چاہیے ہے جیڑا بندہ تیری عدم